تسا سانو قرآن پڑھایا، ترجمہ پڑھایا، تفسیر پڑھائی تے تسی سانو پوچھ دے ہو تانوں قرآن دا پتہ؟ مریداں نے عرض کیتی ہاں ہاں سانو پتہ۔ حضرت کیڑا؟ انہوں نے جواب دیتے ساڈے مسجد دی الماری وچ قرآن موجود، ساڈے گھر دی الماری وچ قرآن موجود۔ خواجہ غلام فرید نے تبسم فرمایا، تھوڑا جے ہسے تے مریداں نوں مخاطب کیتا تے کہندے نے مریدو اور تسی قرآن کتبی دی گل کر رہے ہو، میرے مریدو اور تسی لکھے ہوئے قرآن دی گل کر رہے ہو، مریدو تسی قرآن کتبی دی گل کر رہے ہو، اور میں آمینہ دے نال قرآن اصلی دی گل کر رہے ہیں۔ اللہ میرے مریدو تسی قرآن کتبی دی گل کر رہے ہو، میں آمینہ دے نال قرآن اصلی دی گل کر رہے ہیں۔ تو مریدہ نے عرض کیتی یا حضرت تانوں ہادی منیا، تانوں پیشوا منیا، تانوں شیخ منیا تے تسی ہن دسنا ہے اصلی قرآن کیڑا؟ خواجہ غلام فرید نے اپنے مریداں نوں اکٹھا کیتا، مدینے دی طرف رخ کیتا تو فرماندے کہ میرا عشق بھی تو، میرا یار بھی تو، میرا دین بھی تو، میرا ایمان بھی تو، میرا قلب بھی تو، میرا جگر بھی تو،